کہ اتنے صحابہ میں سے یہ انہوں دی گل پہ کرنا جڑے حضرت علی نو صحابہ میں سے سمجھ دیں. صحابہ میں سے، حالانکہ حضرت علی صحابہ میں سے نہیں. نبی فرمایا علی منی، علی مجھ سے ہے. لیکن جنہ لوگوں کے نزدیک حضرت علی صحابہ بچوں نے وہ فرماتے ہیں کہ کوئی یہ نہ سوچے اچھا جی حضرت علی نو اگر کوئی صحابہ شامل کریں تو سب فکر زندگی چ نہیں کرتے، ایک باری بھی نہیں سوچنا کہ کی ہو گیا. حضرت علی نو کوئی صحابہ کھڑا کرے علی پھر بھی علی. وہ مولا علی نو جتھے بھی کو کھلارے گا علی تے علی رہنا نا. اس گل نال حضرت علی نو رضی اللہ تعالی عنہ آکھن نال حضرت علی دے برابر نہیں صحابی ہو جاندے، فکر نہیں کرنی. اچھا تسی یہ گل دسو کہ امام کوٹ ہی ہے نا، سارا امام کوٹ ہی ہے نا. جتھے کیمرہ لگا ہے تے پیچھے بھی امام کوٹ ہی جی. یار پیچھے امام کوٹ ہی ہے نا. اور اس کندھ تک دیوار تک امام کوٹ ہی، ایتھے بھی امام کوٹ ہی. ممی امام کوٹ جی کھلوتا. ایتھے کوئی سید ہے بیٹھا جی بسم اللہ. تے سید بھی امام کوٹ جی بیٹھے. ہاں امام کوٹ جی میں ہاں، امام کوٹ جی وہ نے، انہاں تے صدقہ حرام ہے، میرے تے صدقہ حلال ہے. یہ مطلب ہے جدے تے صدقہ حرام ہے وہ حرام ہی رہنے پاویں باہر لگا جائے. کیا بات ہے. تے جدے تے حرام ہے وہ تے حرام رہنے پاویں باہر ٹر جائے. تے جدے تے حلال ہے وہ تے حلال ہی رہنے پاویں ایتھے دفن ہو جائے. یہ حضرت علی نو اگر کوئی رضی اللہ جی شکریہ شکریہ اگر کوئی بندہ حضرت علی رضی اللہ عنہ آکھے تو سخت پریشان نہیں ہونا. اس واسطے کہ حضرت علی رضی اللہ ہون، حضرت علی رحمت اللہ ہون، حضرت علی علیہ السلام ہون تو سارا کچھ نالوں لا بھی چھڑے علی پھر بھی علی ہے. صرف سنگل علی لکھ علی. صحابہ کھلارنا کوئی گل نہیں. میں تے کئی کاری آنا بھی صحابہ کرام سونے دے ممبراں تے بہا دیو تے علی تھلے کھلار چھڑو. تصور سونے تے چاندی تے جوہرات دے ممبر بناؤ. 1,20,000 صحابہ نو انہاں سونے دے ممبراں تے بٹھا دیو تے حضرت علی علیہ السلام نو تصور چوتے کھلار دیو. علی پھر بھی بکھرا نظر نہ آیا تے مننا چھڑ دیا. ہوئے ہوئے آباد رہو یار. میں امتیاز کی گل کر رہا ہوں، امتیازات کی گل کر رہے ہیں. بہت شکریہ. حضرت صحابہ دی کوئی توہین نہیں. 1,20,000 صحابی ہون یا 25,000 رضی اللہ عنہم سارے رضی اللہ بیچی علی نو رضی اللہ کر کے کھلار لے. تو حضرت علی تو علاوہ ایک کائنات تے رضی اللہ 10 جدی نسل تے صدقہ حرام ہوئے. اے مولا علی دا امتیاز ہے. میں بیان نہیں، مولا علی دا امتیاز. اچھا جی تسی اگر غصہ نہ کرو کیونکہ شیعہ تو پتہ بڑے جذباتی ہوں. شیعہ تو جذباتی قوم کدھر نہیں. ایک بندے نو 20 سال سنتے رہنا، 20 سال تے 20 سال سبحان اللہ تے ماشاءاللہ آندے رہن. انہاں نو او دے متعلق کو بندہ آ کے آکھے نا او بد عقیدہ ہو گیا تے بندے اوتھے ہی آ چھڑدے نے بے شمار سوجو. ایک واری کو کوشش نہیں کرتا پتہ تے کریے بد عقیدہ ہویا بھی ہے کہ نہیں. تسی جذباتی اور جذباتی نہ ہو تو پھر میں گل کر جہے بندیاں نے نزدیک حضرت علی نبی پاک دیاں 4 بیٹیاں نے فرض کیا لا کی قیمت دو. حضرت علی تو الجبرا سارا ایجاد ہویا نا. فرض کیتا کہ حضرت علی علیہ السلام دی حضرت نبی پاک دیاں 4 بیٹیاں. یہ مطلب ہے اگر 4 بیٹیاں دی حضور نے شادی کیتی ہوئے تو پھر نبی دے داماد 4 ہوئے. وہ یار جی ایک بیٹی ہوئے تو داماد ایک کے نا، جیسے 4 بیٹیاں ہوں تو داماد 4 ہیں. یہ حضرت علی علیہ السلام کو کتھے کتھے برابر کرے گا. انج کر باقی سارے صحابہ نو چھڈ جنہاں نو تو اپنی نظر چ داماد علی سمجھنا نا انہاں چوں مینوں کوئی وکھا جی نسل تے صدقہ حرام ہوئے. ایدوں وڈا میں کہڑا امتیاز دساں. حضرت علی دی امتیازی حیثیت متعلق علامہ وحید الزمان، بہت شکریہ جی، علامہ وحید الزمان اہل حدیث نے امتیاز لکھے.
وہ فرماتے ہیں حضرت علی کے کچھ امتیازات ہیں جن کی وجہ سے علی مومن اور منافق کی پہچان ہے. لو جی پہلا جملہ وہ فرماتے ہیں حضرت علی نبی کے چچا زاد بھائی ہیں. چچا زاد بھائی ہیں تو چچا زاد بھائی تو اور بھی طرح ہیں. حضرت طالب، حضرت جعفر، حضرت عقیل وہ بھی تو چچا زاد بھائی نے نا. امتیاز کی ہوا آگے پھر امتیاز لکھتے فرماتے ہیں چچا زاد بھائی ہونے کے علاوہ یہ پیغمبر کے داماد بھی ہیں. صدقے جاواں جی پیغمبر کے داماد بھی ہیں. اگر کسی کی نظر دواد ہو رہا ہوں تو امتیاز کتنے گیا جی؟ لو جی پھر اگو امتیازات شروع نہ کیتے نے اپنے حساب نہ اپنے حساب نہ. اچھا کئی باری کسی کا کرتا کسی نو فٹ آ جائے. سارے کرتے ہر بندے فٹ نہیں آتے تے جنوں کسی کا کرتا فٹ آ گیا ہوگا نا وہ پا کے کی آتا ہے بھائی مینوں بھی پورا ہی. لو جی امتیازات تساں دسے نے تے پورے سانو آئے. جڑا کسی کا کرتا پورا آیا ہوئے بندہ بہانا تو پھردا نا. لو جی وہ مینوں بھی پورا آ گیا جی. لو امتیازات تساں دسے نے سانو بھی پورے آ گئے نے. لو جی پہلا امتیاز بھائی تے داماد ہون تو علاوہ اس امتیاز نال دوجے بندے نہیں رلتے. فرماتے ہیں دنیا میں ایک ہی تو نبی پر ایمان لانے والا، اتنے معافی دیا جی لانے والا ساڈے ہاں نہیں، ساڈے ہاں اعلان ایمان کیا ہے، اظہار ایمان کیا ہے. ایمان لانا اور ہے، لاتا وہ ہے جو پہلے ایمان والا نہ ہو. وہ اپنے لفظ میں فرماتے ہیں کہ یہ حضرت علی کا پہلا امتیاز ہے کہ وہ بچپن میں ایمان لائے. کیا بات ہے بھائی سال اٹھاؤ. وہ بچپن میں یہ مطلب ہے صحابی دی پگ پاویں عرش نال لگ جائے بچپن چ نہیں. کیا بات ہے. کوئی 27 سال دا، کوئی 40 سال دا، کوئی 60 سال دا، کوئی 36 سال دا لے بھائی اسی کہنے علی کلے ایمان ہے. تے جے تو علی ایمان لے آندا ہے تے جے لے آندا بھی ہوے تے علی دا پھر پہلا نمبر ہی. یہ مطلب ہے سارے صحابہ ایمان لیاؤن دے معاملے چ بھی حضرت علی تو لیٹ نے. میں کل ایمان کی گل نہیں کرتا، ایمان لیاؤن کی گل کر رہا. حضرت علی تو پھر لیٹ ہے. دوجی گل ہائے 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 امتیاز دیکھو. وہ فرماتے ہیں صحابہ نبی سے محبت رکھتے تھے، نبی علی سے محبت رکھتے. ہائے ہائے حضرت رسول خدا سے ان سے بڑی محبت تھی. ہائے ہائے. اگلی گل ہوں اہل حدیث نے لکھی ہے، ہو سکتا ہے آج کل تو اہل حدیث بھی بارے نہ ہوئے لیکن لکھی تھی انہیں. وہ فرماتے ہیں حضرت علی نے نبی کی مدد کی تھی. یہ مطلب ہے ادو بھی حضرت علی کو مدد منگنی جائز سی. نبی دی مدد حضرت علی کرتے رہنے. اگے ارشاد فرماتے ہیں کہ حضرت علی نے پوری زندگی بڑی جان بازی اور بہادری سے لڑتے رہے اور بڑے بڑے سخت کافروں کو مارا. بڑے بڑے بولو بولو لفظ لکھا سخت کافروں کو مارا. یہ مطلب کوئی نرم کافر بھی تو ہوں گے نا. وہ جی علی نے مارے ہوگے سخت کافر تو پھر علی کا امتیاز ہے. ان جسے نرم بھی کوئی نہ مارے ہوئے علی جیسا کیسے ہو جائے. حضرت علی نے بڑے بڑے سخت کافروں کو مارا. ہائے ہائے. اگے لفظ ہے یہ کوئی سواد کسے لینا تو ٹھیک ہے. وہ فرماتے ہیں ہر مسلمان پر علی کا احسان ہے. بھائی کیا بات ہے. ہر مسلمان پر علی کا احسان ہے. یہ لفظ اردو دا ضروری. اس ضروری نو فرض بھی آتے ہیں، واجب بھی آتے ہیں. کوئی آندا فرض ہے، کوئی آندا واجب ہے. نماز فرض ہے، اہل سنت آتے ہیں فرض ہے. اسی کیا نے واجب ہے. اہل سنت ہاں فرض تو تھرڈا درجہ واجب ہے، وہ پہلا فرض آتے ہیں. بہرحال نماز فرض ہے، اسی کیا نے واجب ہے. اخیر دی گل یہی ہے کہ ضروری ہے. اچھا بھائی مرضی نال پڑھیا جائے ویسے نماز ضروری. جی میں تسی چپ کیتے ہو میں تو نہیں کھلونا. جتھے بندے انج ہو جان اتنے میں ٹکا ٹکا کے آنا ضروری ہے، واجب ہے، نماز فرض ہے.
مرضی نال کسے پڑھنی ہے، فرض بھی ہے، واجب بھی ہے، تے مطلب ہے کی مہربانی بہت شکریہ. نماز پھر کہنا نماز نماز جے تے نماز نو ضروری سمجھ دے ہو، فرض یا واجب سمجھ کے وحید الزمان لکھ دیں چونکہ اتنے کافر سے لڑ کے علی نے ہر مسلمان پر احسان کیا ہے، لہذا ہر مسلمان پر ضروری ہے کہ وہ علی سے محبت کرے. علی سے محبت رکھنا ہر مسلمان کے لیے ضروری ہے. ایک کدا امتیاز ہے حضرت علی دا. اگر نبی چ کوئی امتیاز ہوئے تے نبیاں دی توہین نہیں تے جے حضرت علی چ کوئی امتیاز ہوئے. مہربانی کرو میں بڑی محنت پہ کرنا، جدو میں اگلی گل کرنی ہے اس خوف تو پہ کرنا، پہلے بنانا پیا میدان کہ بندے من جان. اچھا ایک گل دسو، حضرت جعفر تیار علم لے کے گئے نہیں کہ نہیں؟ حضرت حمزہ کو علم رہا کہ نہیں؟ حضرت علی نو خیبر چ علم ملیا کہ نہیں؟ ہوں چھتی چھتی بولو، ایک قیامت تک علمدار کون ہے؟ بھائی بہت شکریہ. یہ امتیاز ہے حضرت عباس ابن علی کو. یہ جڑا امتیاز حضرت عباس علیہ السلام نو ملے ہے، یہ مطلب ہے حضرت عباس علمدار ہون تے نہ جعفر تیار دی توہین ہے، تے نہ امیر حمزہ دی توہین ہے، تے نہ مولا علی دی توہین ہے. لو جی اس ویلے میں کڑی لائی نہیں، اسٹاپ واچ میں لائی نہیں، مجھے پتہ ہی نہیں کنا پڑ گیا، کنا کو پڑ گیا، آدھا گھنٹہ تقریباً 50 منٹ پڑ گیا. تسی دس دو کو اندازہ تھوڑا بہت میں چلو کرنا میں چلو جنی محنت کیتی ہے میرے نہ دہراؤ. حضور دا شفیع المذنبین ہونا نبیاں دی توحید میں صدقے جان. حضرت علی دا ایمان تے نفاق وچ پیمانہ ہونا دوجے صحابہ دی توحید. حضرت عباس دا علمدار ہونا، جعفر تیار، حضرت حمزہ تے مولا علی دی توحید نہیں. ایتھوں اج دی مجلس شروع کرنا تینوں قرآن دا واسطہ ہی. اگر خدیجہ ساریاں ماما چو افضل ہوئے تے دوجیاں دی توہین نہیں. کیا بات ہے نوجوانوں، مولا تانوں جزائے خیر عطا فرمائے. 11 حضور دے ازواج نے، 11 حضور دے ازواج مطہرات نے، انہاں وچوں اگر خدیجہ الکبریٰ ماں بطول دی ساریاں چو افضل ہوئے تے مہربانی کرنی اینو بھی تو توہین نہیں سمجھنی. میں تے محنت اس واسطے کیتی ہے. ہن کوئی ادھی پچھتی گل سنے تے وکھری گل ہے، میری ساری گل سنے گا تو مطمئن ہو جائے گا کہ یہ توہین نہیں. ہن میں جناب خدیجہ دی شان پڑھ لگا. ہن میں بار بار پہ آنا، مہربانی کری ہن پھر اے نہ آکھیں کہ ہن ودھاندا پیا تے گھٹاندا پیا. مہربانی کریں کسے دا امتیاز صدقے جاواں، کسے دا امتیاز. پہلا امتیاز ہی دس دیا تو مجلس ایتھے بھی مکمل ہو سکتی. حضرت اینی آواز ہے میری، رمضان چینی بتھیری ہوتی ہے. اس ویلے بندے روزہ شوزہ کھول کے لمے پے ہیں، اگوں پھر رکھنا ہے تے اس ویلے ہن پتہ نہیں آواز ہو سکتا کتھوں تک جائے. حضرات ضروری اعلان سنیے، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی 11 بیویاں تھی، نسل صرف خدیجہ سے باقی ہے. امتیاز صدقے جاواں. بھائی اج دے دن دے حوالے نال گل کر رہا، مہربانی اج دے دن دے حوالے نال گل کر. ہن میں قرآن چو کچھ آیات پڑھ، میرا خیال ہونا آیات نہ رہی اج دی مجلس مکمل کر دیں. زیادہ محنت کی ہن ضرورت نہیں، ہن مزہ آ گیا. میں سورہ مبارکہ احزاب دی گل کر رہا. اللہ فرماندا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. نبی مومنوں سے اولا ہے، نبی مومنوں سے اولا ہے، اور جو نبی کی بیویاں ہیں وہ مومنوں کی ماں کا درجہ رکھتی ہیں. حضرات ہر بندے کی ماں نبی کی زوجہ نہیں.
نبی کی زوجہ ہر مسلمان کی ماں نہیں، بلکہ جو نبی کو اولا سمجھے اس کی ماں ہے۔ گل نبی دی زوجہ تو شروع نہیں ہوئی، گل نبی دے اولا ہون تو شروع ہوئی۔ النبی اولا بالمومنین من انفسہم، نبی مومنوں کی نفسوں سے اولا ہے، نبی مومنوں کے نفسوں سے اولا ہے۔ اس علماء دی زبان استعمال کرا تے پھر بندے آکھن گے پھر دلاں چوری کر کے پہ کرنا، بڑیاں لوگاں دی گلاں تو کیوں پہ کرنا؟ اولا بالتصرف، نبی ہماری جان پر ہمارے باپ سے زیادہ حق رکھتا ہے، ہماری ماں سے زیادہ حق رکھتا ہے، ہماری اولاد سے زیادہ حق رکھتا ہے۔ آخری گل کریں، ہم سے زیادہ حق۔ اوئے ہوئے وہ جڑا کسے آکھیا سی نا میری مرضی، کیا کیا نے میرا جسم اللہ دیے بندیے، تو مومنہ ہوئے کہ تیری مرضی نہیں چلے گی، اگر تیرے وچ ایمان ہے تو مرضی زہرا دے بابے دی چلے۔ ہائے ہائے، تیرے جسم پہ تیری مرضی نہیں چلے گی، اس جسم کا مالک مصطفیٰ ہے۔ النبی اولا بالمومنین من انفسہم، نبی مومنوں کے نفسوں سے اولا ہے، نبی مومنوں کے نفسوں سے، یارا نفسوں پھیر پیانا، نبی مومنوں کے نفسوں سے اولا ہے۔ جب پوری کائنات کے مومنوں کے نفسوں سے نبی اولا ہے تو وہ تیرے نفس جیسا کیسے ہو جائے گا جسے رسول مباہلے میں لے جا کے کہے انفسنا و انفسکا، اپنے نفسوں کو لاؤ، ہم اپنے نفس کو لے کے صدقہ جاواں، کیا بات ہے جی۔ میں النبی جو نبی ہے نا اولا اولا ہے بالمومنین من انفسہم۔ حضرات دوسرا اعلان سنیے، جو اولا ہوتا ہے وہی مولا ہوتا ہے۔ کیا بات ہے، ہن سمجھ آئیے من کنتو، بھائی جو اولا ہے، جو مومنوں سے اولا ہے، وہ مومنوں کا مولا ہے۔ تو نبی فرمایا من کنتو مولا ہو فہذا علی المولا، یہ مطلب ہے مومن ہے ہی وہ جو محمد کو بھی اولا سمجھے، علی کو بھی اولا سمجھے۔ کون ہے مومن؟ جو اپنے نفس سے رسول کو بھی اولا سمجھے۔ نہیں اگلی گل کرو یار، بلا فصل علی کو بھی اولا سمجھے، وہ بھی مولا۔ اے حدیث ہے مولا کنی باری ہے؟ چلو من کن تو مولا ہو فہذا علی المولا ہو، کنی باری ہے؟ 2 باری۔ ایک باری مولا نبی واسطے آئے، دوسری باری مولا علی واسطے آئے۔ ایک عالم دین دی تحریر میں لکھ کے رکھی ہے، اینو ذرا سن لو، عالم میں نہیں دساں، لوڑ پئی تے دساں، اور نسخے نال غرض ہوندی ہے کہ دکان نال غرض ہوندی، تسی نسخہ لو۔ وہ فرماتے ہیں اس آیت میں پیغمبر کی ولایت مطلقہ کا حکم ہے۔ جنہیں بندے بولے نے میں راضی، اس آیت میں پیغمبر کی ولایت مطلقہ کا حکم ہے۔ اہل ایمان پر حکومت وہ کرے جس کے پاس اہل ایمان کے نفسوں کے اختیار ہو۔ اہل ایمان کے نفوس کے اختیار ہو، وہ اولا بھی ہوگا اور مولا بھی ہوگا۔ اگے ایک لفظ لکھا نے مینو بڑا لطف آیا، وہ فرماتے ہیں اور یہ بات یا مخفی نہ رہے کہ حدیث کثیر میں علی انہی معنوں میں مولا ہے جن معنوں میں نبی مولا ہے۔ یہ مطلب ہے ہن پتہ لگا ہے کہ نبی دی زوجہ او دی ماں ہے جیڑا نبی نو بھی اولا سمجھے، علی نو بھی اولا سمجھے۔ باقی جننے بندے آندے نا ساڈی ماں ہے، وہ صرف سانو لڑن واسطے رکھے نے اس کام،
ਤੁਹਾਡੀ ਨਹੀਂ ਮਾਂ ਤੇ ਸਾਡੀ ਮਾਂ है। चलो इंज समझना असी या अली वाले दूसरे खोरे किदे वाले। वैसे तो अलहमदुलिल्लाह अहले सुन्नत दोस्त भी अली वाले ने, कोई मुनकर अली में नजर नहीं आता। लेकिन एक गल जरूर है, अगर तू ये कहता है कि ये नबी की बीवियों की मां समझ के इज्जत नहीं करते, मेरे को कुरान से रख, नजूल कुरान के महीने से नबी की सौजा को बाहर लेके आने वाले किसे मानते थे, घर छोड़ के आने वाले किसे मानते थे? नबी दियां सारियां बीवियां मोमना दियां हुण मठे हो गया। और टिका के याद रखो, नबी दियां बीवियां मोमना दियां मावा ने, मुनाफिका दियां नहीं। एक गल ज़हन च रखना, खुदा दी मैनू कसम है। एक जुमला आखन लगा कि बता, अगर बच्चे नौजवान तवज्जो करन, अगर सारा जमाना उस वक्त का हजूर के अज़वाज को अंदर से मां मान लेता, कहने की जरूरत ही नहीं थी। खुदा दी कसम है, मां तो पर्दा नहीं होता। उस दौर के बंदियां को, मोमना को पर्दा करवाया गया। चलो उस दौर से जेडे मोमन सन, ये नबी दियां बीवियां उन्हें की लगदियां सी? तुसीं की सुनदे पए? मां ऐ कुरान है, आओ हमला। खालिक कायनात ने इससे कुरान च फरमाया, सूरह मुबारक अहज़ाब है, अल्लाह फरमाता है व इज़ा सअलतुमुहुन्ना मताअन फसअलूहुन्ना मिन वराए हिजाब। जब तुम्हें कोई नबी के दरवाजे से कोई शय मांगनी हो ना, सीधे अंदर ना आया करो, बाहर खड़े रहा करो, पर्दे के पीछे खड़े होकर मांगा करो। अंदर मावा ने, अंदर मावा ने। मैं अपनी अम्मा के मुतलक सोचना, तुसी अपनी मां के मुतलक सोचो। जिस घर च मां होवे उतो बाहर खड़ो लीता, मां तो केड़ा पर्दा है? मां तो कोई पर्दा नहीं। कुरान तो मेरे हाथ नहीं। उस जमाने के मुनाफिकों की आंखें पाक होती तो पर्दा न कराया जाए। नबी की बीवियां सिर्फ मोमिनों की माएं हैं। इन सारिया मावां नूं ज़हन च रख। मैं बतूल दी अम्मा का इम्तियाज पढ़ा, मेरा ख्याल है मजलिस उथे दोबारा एक बार फिर गई। नबी का इम्तियाज नबियां की तौहीन नहीं, अली का इम्तियाज सहाबा की तौहीन नहीं, अलमदार का इम्तियाज बाकी जाफर तैयार हजरत मौला अली की तौहीन नहीं। इसका मतलब है ज़हरा की मां की इम्तियाज बाकी अज़वाज की तौहीन नहीं। दो बंदे नूं नींद आई है, सलवात पढ़ो, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अल्लाह पाक ने कुरान हकीम में इम्तियाज दसे, पढ़िए इम्तियाज। सिर्फ एक आयत, ज्यादा नहीं। वैसे तो कुरान जिन्ना रमजान च पढ़िए उन्ना ही फायदा है। फिर पढ़िए फजर तक। यार उन्होंने बहादुरी है जेडे शबीने सुनते हैं, सारी सारी रात कुरान तरावी सुनते हैं। अल्लाह के बंदे, तरावी ते मजलिस च इन्ना ही फर्क है, उथे कुरान सुनिया जाता है, इत्थे समझिया जाता है। बहुत शुक्रिया, है तो कुरान ही, उथे भी कुरान एक बला, इत्थे भी कुरान। लो जी इस आयत मजीदा नूं सुनो तो मैनू इजाजत दे दो। सूरह मुबारक अहज़ाब विचों मैं आयत मजीदा पढ़ रहा। सूरह मुबारक अहज़ाब विच खालिक कायनात ने इरशाद फरमाया, मेरे हबीब या अय्युहन नबीयू, ऐ मेरे नबी, कुल ली अज़वाजिका, जरा कह दीजिए अपनी बीवियों से। जिन्हां दो बंदों के मुतलक मैं आख्या सी ना नींद आई, वो हुण ठीक ने, ते एक तीसरे बंदे ने जमाई लई है। आ जमाई ले, उन्हें दसिया भी हुण मैनू तकलीफ। मैं जो स्कूल पढ़ांदा सा, जेड़ा मुंडा जमाई लेंदा सी ना, उन्हें मैं छुट्टी दे हटदा। मैं पुत्र जा सौ जाके तेनू नींद आई ते मैं नाल दिन भी सोएगा। जिन्हों नींद आई टुर जो, मैं 10 मिनट होर पढ़ना। तवज्जो रखना, मैं सैरी घर जाके करना चाहना, बेफिक्र रहा, तुहाडे कोल नहीं करता। हाँ आज सुनो, अल्लाह फरमाता या अय्युहन नबी कुल्ली अज़वाजिका, ए नबी अपनी अज़वाज से कह दीजिए। सदके जावा, गल कौन पे आंदा है? अल्लाह। किनू? नबी नू, अपनिया बीवियां नू आख। लै भी इत्थे ही सारी मजलिस ही
گل جو اللہ آکھی سی نبی نو اپنی بیویاں نال کر تے نبی نے وہ کر چھڑی ہونی ہے. ایک قرآن چ لکھوان دا کی مطلب؟ ہاں کیا بات ہے، بہت شکریہ جناب. یہ مطلب ہے قرآن چ لکھوائی تاں گئی ہے. یہ ساڈے واسطے کوئی ہدایت ہے نا؟ اور یار ہے نا. لو جی یہ ہدایت لینی ہے. یہ قرآن دی قرت سنن نال ہدایت نہیں آتی، مجلس سنن نال آتی. یہ درس قرآن چ آتی. ختم ہے ساری بھی سورت پڑھ چھڑی ہے. کل ازواجی کا کی پتہ کی ہے؟ جڑا بندہ سنتا پیا یا ایھا النبی کل ازواجی کا، وہ تو دھیان سیبان ہوندا ہے. ختم مکے گا جیسا کھانے نے. ایتھے تو جو فرماؤ نا مجلس ہے، اے نبی اپنی ازواج سے، کیا بات ہے ہنج بولو نا تاکہ ناظر میں نیند نہ آئے. اے نبی کہہ دیجئے اپنے ازواج سے، اے نبی اپنی بیویوں سے فرمائیے کہ اللہ فرماندا ہے ان کنتن تردن الحیات الدنیا، اگر تم دنیا کی زندگانی میں مگن ہو اور دنیا کی زندگی اچھے طریقے سے گزارنا چاہتی ہو، وزینتہا، اور اس زینت میں رہنا چاہتی ہو، فتعالینا امتیکنا واسرحکنا سراحا جمیلا، تو پھر بہت اچھے طریقے سے اگر تم کہو تو میں تمہیں رخصت کر دیتا ہوں. سبحان اللہ آخیا جی. مولا تاری زندگی دراز فرمائے. یہ تشریح ایک جملہ ضرور آخنا. وہ خیبر چو زمیناں لبیاں سن صحابہ نو. خیبر چو یہودیاں دیا زمیناں صحابہ دے نام لگ گئی. وہ یہودی پھر مزارے بن کے اپنی زمیناں تے کم کرتے سن. تے مالک کون سن؟ تواڈے منہ چو صحابہ کھوانا بھی انجی ہے جی میں اہل حدیثاں کو یا علی اخوانا. اے میں نہ کدھر زمیناں لگیاں سن نا آنج کرو کی ہو گئے. کئی بچوں پہ سوچتے ہیں یہ کنے لائیاں سن زمیناں انہوں نے. اللہ دے بندے ہو، اللہ تے رسول نے لائیاں سن، کیوں گھبراؤ؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے فتح خیبر تو بعد زمیناں نہ لگیاں سن. کنہ دے میں ہن ٹائم تھوڑا نا. اللہ پاک نے قرآن چ ایک لفظ آکھے. اللہ فرماندا ہے وَأَرْضًا لَمْ تَطَوُّهَا، وہ زمینیں جن پر تم نے کبھی پاؤں بھی نہیں رکھا تھا. جنہ تے تسا پیر نہیں سی نا کبھی رکھیا، وہ اساں تواڈے نہ کر دتیاں. یہ مطلب ہے جڑا غیر زمیندار نو زمیندار بنا دے انہوں علی جاندے نے. صدقہ جاواں بھائی مولا تعالی جزائے خیر کرے. یعنی فتح تے خیبر حضرت علی دی وجہ تو ہویا نہیں. حضرت علی نے فتح کیتا تے زمیناں کدے نہ لگیاں؟ صحابہ تہاڈی خیر ہو گئی. صحابہ دے نہ زمیناں لگ گئیاں تے نبی دے گھر فاقہ ہی سن. چلو اے نبی پاک اپنے گھر کچھ بھی نہیں سن رکھتے. نبی دے گھر پیسے آتے سن لیکن نبی خیرات کردا. نبی فدق دی بھی ساری کمائی نے غریباں مسکیناں یتیماں وچ خیرات کرتے. تانوں پتہ نبی پاک گھر نہیں سن رکھتے، جو لیاوندے سن وہ شام نو غریباں یتیماں نو دے آوندے سن. ہن جدوں ہر شے بندہ کما کے تے باہر دے آوے تے بیوی تے پوچھن دا حق رکھدی ہے نا. تے کدی کو ساڈے بھی نصیب وچ کوئی شے ہوے گی. وہ پھر جیڑے ویلے صحابہ دے نہ زمیناں لگیاں تو زمیندار ہو گئے تے جنساں فروخت ہون لگ پیاں. تے اے جڑا لفظ نے نا وہ میں قرآن دے اوتوں پڑھ دینا جڑے دیوبندی عالم دین نے لکھے. وہ فرماندے نے کہ نبی کے ازواج نے دیکھا کہ لوگ آسودہ ہو گئے ہیں. آئے ہائے، نبی کے ازواج نے دیکھا کہ لوگ آسودہ ہو گئے ہیں اور انہوں نے حضور کے ساتھ کچھ ایسی باتیں کی کہ حضور نے قسم کھا لی کہ میں 1 مہینہ کسی کے گھر ہی نہیں جاؤں گا. کوئی ازواج متحرات نے کوئی گلا باتاں کیتیاں ہونگیاں کہ لوکاں دے نام زمیناں لگ گئی نے تے ساڈے گھر فاقے نے، لوکاں دے نام زمیناں لگ گئی نے تے ساڈی وہی حالت رہنی ہے. اینیاں جنگاں فتح ہوئیاں نے، اینا مال غنیمت آیا جو فدق بھی آیا ساڈے واسطے. یہ مطلب ہے اج تو بعد کوئی بندہ اپنے گھر لڑائی نہ پائے.
क्योंकि ना असी नबी तो बड़े इज्जतदार हाँ ते ना साडे घर कोई एडियां इज्जतदार ने जिहड़ियां अज़वाजे मुतहरात तो ज्यादा इज्जतदार हो। नबी भी बा इज्जत, उन्हां दी अज़वाज भी बा इज्जत, वड्डियां लोगां ते घर च भी इंज ही हुंदा है। साडे वास्ते ते इत्थे कख भी नहीं रह गया। वो जो अज़वाजे मुतहरात ने आख्या ना भी लोगों के घर वस गए ने ते साडे वाली या रसूल अल्लाह अजे भी फाके ने, इत्थे आयत लैके जबरील उतरे ने। अल्लाह फरमाता वो उस रहकुन्ना सराहन जमीला, अगर तुम्हें ये बात पसंद नहीं कि हमें इस तरह रहना पड़ता है, अगर गुर्बत में जिंदगी, फाकों में जिंदगी नहीं गुजार सकती तो मुहम्मद से कह दे मैं तुम्हें अच्छे तरीके से रुखसत कर देता हूं और जहां तुम्हें अच्छी जिंदगी मिलती है वहां जाके गुजार। सदके मैं इम्तियाज पे पढ़ना। क्या बात है किबला, आज दी मजलिस का इम्तियाज सुनोगे तो समझोगे अल्हम्दुलिल्लाह कि मैं आज 10 रमजान का हक अदा किया है। थोड़ी खैर हो जी। अल्लाह फरमाता है जाना चाहती हो तो सराहन जमीला, बड़ी खूबसूरत तरीके से हम अलविदा कहेंगे, कुछ ना कुछ माल दे के तोड़ेंगे, चलिए जाओ। इत्थे तो फाके ही रहने दे, इत्थे तो हालात ही रहने दे। इस घर कुछ नहीं जे जोड़ना, ये नबियां दा सुल्तान है। इस घर कोई शह नहीं जे रखनी, ये सारी कायनात का नवाब है। इनू किसी शह की लालच नहीं, ये हर शह दे के आनी जे साहब ला लो गुजारा होंदा जे। मैं हुण एडू चंगी पंजाबी किबला के सामने खलोता, एडू चंगी पंजाबी हो नहीं सकती कि जे गुजारा होंदा जे ते नबी नाल इन्हां फाकियां विच गुजारा कर लो। नहीं होंदा, अच्छे तरीके नाल रुखसत करने ते जाके अपनी जिंदगी गुजार। अच्छा अगली गल अगे अल्लाह फरमांदा है व इन कुंतुन्ना तुरिदनल्लाह व रसूलहू व दारल आखिरता, और अगर अल्लाह चाहती हो, रसूल चाहती हो और क़यामत में घर चाहती हो, अगर अल्लाह राजी करना चाहती हो, रसूल को राजी करना चाहती हो और आखिरत में कोई घर चाहती हो, दारुल आखिरत, आखिरत में कोई घर चाहती हो, फिर फरमाते फ़इन्नल्लाह अअद्दा लिल मुहसनाति मिनकुन्ना अजरन अज़ीमा, तो अल्लाह ने तुम्हारे लिए बड़ा अजर तैयार करके रखा है। ये बीबियां केड़ी गल तो तंग आई, फाकिया तो मेहरबानी तुसा मेरी मदद की थी, मैं अपने घर नासिर हाँ, तुसी मेरे नासिर हो, तुसा मेरी मदद की थी। ये नबी दे अज़वाज कुरान के मुताबिक किस गल तो अंदरों तंग ने, फर्कों से। आखिरी गल मैनू इजाजत, हजरात कुरान हाथ में लेके नजूल कुरान के महीने में अर्ज कर रहा हूं, इससे अगली बात मैं नहीं करूंगा, जा रहा हूं। हजरात जो फाकों से तंग आ जाए और अल्लाह रुखसत करने के लिए भी कह दे, वो और है जो सारी दौलत दे के फाकों पे आ जाए। आबाद रहो जी। आज दा इन्ना ही मेरा तोहफा हदिया कबूल फरमाओ। जो फाकों से तंग आ जाए वो और है ज़हरा की मां, सारी दौलत दे के जब फाके काट रही थी, नबी की ज़ौजा का प्याला टूट गया, प्याला था लकड़ का, जब प्याले से पानी नीचे गिरने लगा, बतूल की अम्मा ने कहा मौला ये प्याला किसी कारीगर से बनवा दो, इसमें मैं प्यासी रह जाती हूँ, पानी सारा नीचे गिर जाता है। नबी फरमाया बतूल की अम्मा मेरे घर में आके तो ये हालत हो गई, फरमाया छोड़ो आप फरमाओ तुम राजी हो ना। डबल स्टोरी मकान लोगों के अज ने, हजरत खदीजा दे उस जमाने च मौजूद सन। ए जड़े सीलिंग लगी है तुसां वेखी है थले चाक दी सीलिंग, ये सीलिंग उत्ते छत वखरा हुंदा, सीलिंग वखरी हुंदी। यकीन करो ये सीलिंग उस दौर च हजरत खदीजा दे घर च लगी। मुल्क मुल्क दे ताजरां ते तोहफे बीबी दे घर सन।
ہر ملک دا تاجر اپنے تحفے لیا کے جڑی آلہ چیز وہ گھر بنتی سی ملک وہ لیا کے بی بی کو تحفہ دیتا سی تاکہ تجارت میرے نال کرے. ملک دے جس بی بی دی تجارت جاری سی او دیتے وقت آیا ولیمے والے دن کنیزاں بھی آزاد کر دیتیاں غلام بھی آزاد کر دیتے. نفیسہ خاص سہیلی سی بی بی دی اس آخیا کہ بی بی تجھے تو عادت ہی نہیں کنیزوں کے بغیر رہنے کی. کدی مینوں موقع ملے میں آسمان تے جا کے جملہ لکھاں تے لوگ چند سارے پڑھ لیں. حضرت خدیجہ نے فرمایا کبھی کنیزوں کی بھی کنیزیں ہوتی ہیں. یہ بطول کی ماں کا امتیاز ہے. فرماتے ہیں جب میں کنیزیں رکھتی تھی اس وقت میں مالکہ تھی, اب میں مالکہ نہیں, میں خود کنیز ہوں. اے او بی بی خدا دی قسم جدے پکھیاں چلن والیاں پکھیاں دیاں ڈنڈیاں سونے دیاں سن, اس بی بی دے متعلق لکھیا ہے کہ غارِ حرا تے نبی دے ستو لے کے نبی دا پانی لے کے نبی دیا کھجوراں لے کے بطول دی اماں ادو جاندی سی جدوں پوڑیاں کوئی نہیں سن. سار اٹھاؤ جی جدوں سیڑھیاں اج کل سیڑھیاں نے میں ویکھا کسے سیڑھیاں بنائیاں نے گورنمنٹ نہیں بنائی, کسے مسلمان مہربان نے تھوڑیاں بہت سیڑھیاں سیدھیاں کیتیاں نے پتھر رکھ کے تاکہ ضعیف آدمی غارِ حرا دی زیارت کر لے. میں ہو کے آیا جی, میرا دوست میرے نال سی چودھری منظور اللہ غریب کے رحمت کرے, بڑی مشکل گیا سی لیکن پہنچ گیا الحمدللہ. تو اتنے نماز پڑھ کے آئے جتنے سرکار نماز پڑھتے سن کیونکہ جگہ تبدیل نہیں ہوئی. بیت اللہ دی تھان کئی باری تبدیل ہوئی, کئی باری پتھر بدلیا, اتنے وہی پتھر ہے جتھے زہرا دے بابے دے ہاتھ لگے. کدی جاؤ تے غارِ حرا ضرور جانا, غارِ ثور ضرور جانا جتھے سرکار دے ہاتھ لگے نے پیر لگے نے اصلی وہ موجود نے پتھر, اتھے اس پہنچے ہیں. حضرت خدیجہ ادوں جاندے سن روٹی لے کے بی بی پاک قبلہ جدوں پوڑیاں کوئی نہیں سن کیویں جاندیاں سن دھیان نہ سننا. بی بی او سامان پانی ستو اور کچھ کھجوراں ایک برتن چ پانی وہ چیزاں لے کے بی بی ایس پتھر تے رکھ دے سن, ایس پتھر تے اینا دو پتھراں نو ہاتھ لا کے تے مشکل نال ایک قدم اگے ہوندے سن پھر سامان چک کے اگے رکھ دے سن. کدی جاؤ نا 3 کلومیٹر تقریباً تے پتہ لگے تے کیویں سفر ہوندا ہے. اگے رکھنا پسینہ جاری ہے, اگے سامان رکھنا پھر ایک قدم, اگے سامان رکھنا پھر ایک قدم, سامان چوک کے اگے رکھنا پھر ایک قدم, سامان چوک کے اگے رکھنا پھر ایک قدم. اندر نبی نماز پہ پڑھ دیں جبریل آ کے آخیا اللہ پہ نہیں عبادت چھڑ دے کی کرنا فرما باہر نکلو. نبی باہر نکلے تے جناب خدیجہ امتیاز دس رہا بیبیاں فاقیہ تو تنگ آئی ہیں وہ بھی ازواج رسول نے ساڑیاں ماواں نے. اے وہ بی بی ہے جڑی انج پہ روٹی لے کے جاندی سی. نبی پاک باہر نکل کے کھلوتے میں پوری ذمہ داری نال پڑھ رہا, قرآن کھول کے سامنے رکھنا. تمام شیعہ سنیہ نے یہی لکھے جبریل نے کہا وہ جو بی بی آ رہی ہے نا جب یہ تیرے پاس آ جائے تو اسے کہنا تجھے اللہ سلام کہتا ہے. آؤ بھائی مسلمانوں سانو روندیاں نو ویکھ کے ہس لو. اے جنوں اللہ سلام آکھے وہ دیاں نواسیاں نو مارنا چاہیے. چلو دعا واسطے ایک شاید آنسو آ جائے. مجلس تو بعد مصاحب کے جملے تاں پڑھتے ہیں شاید آنسو آ جائے, شاید آ جائے تو دعا کر لینا. بس میں بھی دعا کرنا. ایک آنسو میرا قریب ہے, آ گیا تو میں دعا کرنا. آخری ویلا سی اس بی بی دا غربت دے عالم وچ 5 سال دی بیٹی نو رسول لے کے بیٹھے. حضرت خدیجہ الکبریٰ دے چہرے تے موت دی زردی آئی. جدوں ایتھوں پسینہ ڈگن لگا نا اج نبی دا دھیان پیا تے فرماندے ماں بطول دی ٹر پئی ہے. بی بی نے اج رسول اللہ دی طرف نگاہ کی, آواز ہوندی ہے جویں تیرے تے میرے اللہ دی رضا. بی بی فاطمہ زہرا اس ویلے میرے مولا دی گود وچ نے, ماما ٹردیاں ہون تے تیاں پیواں دی گول ہوندیاں نے. اج گود وچ رکھ کے بیٹھے نے ایک جملہ صرف اج ویکھ کے بی بی فرماندی اچھا مولا. فرماتے نے خدیجہ پوری زندگی تو میرے گھر گزاری, میں ولیمہ وکھرا کیتا سی میرے چاچے نے تے تو وکھرا کیتا سی. تیرے پیسے نو ویکھ کے لوکی حسد بھی کرتے سن, تیری خوشامد بھی کرتے سن.
दुश्मनी भी करते सन ते नौकरी भी करते सन, इतनी मालदार ते हर शाह इस्लाम ते ला के इस हालत में दुनिया पिछड़नी है। बोल कोई गल कर, जेड़ी गल कीती ने सुनना। अंज वेख के फरमाते ने सिर्फ दसो तुसी राजी हो ना? फरमाते ने मैं राजी, मेरा खुदा राजी, लेकिन कोई गल अपने मुंह नाल मेरे नाल भी कर। फरमाइश करा, मैं कदी नहीं की। कोई सवाल करा, फरमाया तुहानू पता मैं कदी नहीं किया। फरमाया कदी सवाल ना करने वाली है, सवाल ना कर, कोई गलत कर, कोई वसीयत ना कर, गलत कर। फरमाया या रसूल अल्लाह केड़ी गल करा, तुसी राजी हो तो मैं राजी हां। फरमाया ज़हरा दी अम्मा जे मैं तेनू हुक्म दियां कि जान लगी कोई एक गल मेरे नाल कर। आखिर शौहरां कोलों चीज़ां लोग मंगदे, कोई गल करदे, जेड़ी गल कीती ने उत्थों ही असां रोना है। बतूल वाली इशारा करके फरमांदे ने बस ए ना रोवे, बस कदी ना रोवो किसी गम में। इशारा करके बीबी फरमांदी है बस मेरे तो बाद ए ना रोवे। फिर भाई जे नहीं रोई तो असी नहीं रोंदे, ते जे ए बीबी जंगलों च भी रोई है, ए बीबी पहाड़ों के दामनों च भी रोई है, ए बीबी गिरजियां ते कलीसियां च भी रोई है। जे तुसी एक जुमला सुन लो ना, मैं एक रवायत च पढ़िया दरोगे जिंदान शाम, जिस जिंदान दे विच ज़हरा दियां धीआं मौला अली दियां नूहां कैद सन किबला, उस दरोगे जिंदान एक दिन डरदे डरदे हजरत ज़ैनुल आबिदीन नूं कहन लगा तुसी शरीफ लोग हो, मैं तुहाडे नाल एक गल करनी है। हजरत सज्जाद फरमांदे तेनू किवें पता लगा तू यजीद दा मुलाजिम है कि असीं शरीफ हाँ? कहन लगा मैं पहली बारी भैणां नाल बंदा कैद वेखिया, मैं पहली बारी मावा नाल इंसान कैद वेखे। इस हालत भी अंदरों तस्बीह की आवाज आती है, शुक्रन लिल्लाह की आवाज आती है। तुसी कोई अजीम लोग हो जिहड़े इस हालत भी अल्लाह का शुक्र ही अदा करते हो, ना शिकायत करते हो, ना किसी को गाली देते हो। तुसी है ही अजीम लोग हो। मेरा दिल करता है एक गल तुहाडे नाल करां, काफी दिनों तो मैं करना चाहना। सज्जाद उठ के करीब आए ते जिंदान के दरवाजे के खलो के फरमांदे मेरे घर वाले अंदर ने, तू जिहड़ी गल करनी है मेरे नाल कर। उस जिहड़ी गल कीती है शायद ही किसी का आंसू आ जाए, शायद, मैं दावा नहीं करता, कोई गल नहीं, आंसू नहीं आता, दिल तो दुखना ही है ना। हजरत सज्जाद नूं नेड़े मुंह करके कहने लगा इस शाम में तुहाडा कोई रिश्तेदार है? सदके जावां, मेरे मौला फरमाते नहीं, तू क्यों पूछना? आंदा कोई तुहाडा करीबी दोस्त, कोई दोस्त की औलाद, तुहाडे कोई बुजुर्गों का दोस्त, कोई पुराना सज्जन, कोई तुहाडा तलकदार। फरमाया जेड़े है ने वो डर के खामोश ने, असी कदी भी गरीबां दा इम्तिहान नहीं लेते। कुछ लोग ने जेड़े मजबूर अंदर डके गए ने, अंदर तक उड़ते ने, तू क्यों ये गल करना है? उस गल की शायद तुहाडा आंसू उबल के बाहर आ जाए। कहने लगा जो रात ढलती है ना, इस जिंदान की दीवार नाल एक बीबी रोंदी है। हजरत सज्जाद की चीख निकल गई, फरमांदे ने मेरी दादी बतूल है जिन्हों इस उम्मत ने जा बजा रुलाया। आबाद हो मेरे मोहतरम सामीन, मैं इस जिंदान की रवायत पढ़ना ते इजाजत। कदी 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 दिल करता है ना मरीज का मैं गली च बवां, मरीज का दिल करता मैनू गली च बैठा। बारात जाती होवे, ईद ते लोग ईद पढ़न जाते हो, ते मरीज अंदर बह बह के तंग आके आंदा जरा मेरी कुर्सी गली च रखो। आबाद रहो जी, अल्लाह सब मरीजों को शफा देवे। खुदा की कसम ऐसे ऐसे बेचारे मरीज घर च मौजूद ने जेडे पूछते ने कि सुनिया शहर च पुल बन गया है, सुनिया वो सड़क सही हो गई है ना। घर बह के बंदे मजबूर बंदे ने, ये मजबूरी की जिंदगी बहुत औखी जिंदगी है। अल्लाह उन्होंने शफा देवे। जेडे अमीर लोग ने किबला व्हील चेयर ते पा के भी लै जाते हैं। तुसा वेख्या होगा सैर गावां तो अपने बजुर्गों को खड़िया होंगे, वो आंदे ने यार असीं जाइए तो बजुर्ग घर बह रहे। कदी कदी दिल करता गरीब का कि मैं गली च बह के वेखा लोग किवें जांदे ने, लोग किवें आउंदे ने। तुहाडी पहले आए निकल गई है। हजरत सज्जाद ने एक दिन उस दरोगा जिंदान ने आख्या तू साडी शराफत तो वाकिफ है, असीं किधरे भी नहीं जाते, जिहदियां भैणां नाल होण उस जाना कित्थे वे, जिहदियां मावां नाल होण उस जाना कित्थे वे।
تو کسی دن دروازہ کھول سکنا میرا باہر بہن تو دل کرتا ہائے آخر والے ہو کدی کسی کام چ نہ رہو کہنے لگا جدن یزید دور ہوئے گا شکار وغیرہ تے ادھر میں دروازہ کھولاں گا اگر تیرا دل کر دے تو چند منٹ گلی چ بیٹھ جائیں ایک دن آندا یزید دور ہے آ جا اس دروازہ کھولیا جڑے میرے توپ اٹھا کے نا گردن نال اینج تے بیڑیاں نو ہاتھ پا کے میرے مولا سجاد گلی چ پہلا قدم رکھیا نا پچھوں محمد باقر فرماندے نے نو پوچھ بابا میں بھی آ جا ہائے ہائے کہنے لگا کون ہی فرمایا میرا بیٹا ہے کہنے لگا پتر نو بھی آ جائے دونوں باپ بیٹا کتنا گلی چ بیٹھ گئے ادھر ایک بندہ نکلیا میرے مولا فرماتے نے باقر بیٹا منہ تھلے کر لے اس بندے نو نہ ویکھی ادھر منہ کر لے ادھروں نہیں ویکھنا اگے ٹر گیا تو ادھر منہ کر لے وہ ولوں نہیں ویکھیا حضرت باقر تھلے منہ کر کے فرماتے نے بابا کیوں فرمایا مدینے دے مضافات کا وسط ہے یہ جمعے والے دن جمعہ پڑھتا سی آ کے مسجد نبوی وچ سودا خریدن تو پہلے مینوں مل کے جاندا سی جدوں مینوں انج ویکھے گا پریشان ہو جائے گا میرے ہائے ہوئے امت دیو ہم دردو ہائے ہو امت دیو غم خارو فرمایا میں پریشان نہیں ویکھنا چاہتا سانو مند ہے سانو بس دیاں ویلے اس ویکھیا اج انج ویکھے گا تے پریشان ہوئے گا وہ ادھروں آیا تو پیو پترا ادھر منہ کیتا اگے نکلیا تو پیو پترا ادھر منہ کیتا اس بندے نو شک پی گیا پہ قیدی میرے کو نظراں چراندے نے وہ 4 قدم تو اگے ودیا واپس آیا تے سامنے کھلو کے آندا من انتا تو کون ہے حضرت سجاد تھلے منہ رکھ کے فرماندے تینوں نہیں دستا میں قیدی ہوں کہنے لگا تو قیدی ہے تو میں مسافر ہوں میرے مولا فرماندے نے قیدی دا کام میں قید کٹے مسافر دا کام میں سفر کرے جا کہنے لگا تیرے ذہن چ سب تو زیادہ جی دی عزت ہے نا تینوں او دا واسطہ ہی منہ اتاں اٹھا ہائے جی آئی ہے میں چھڈنا کہ بلا دعا تساں کرانی تے میں مکا دینا میرا آنسو آیا میں تہاڈے واسطے دعا کر مولا روزے داراں دے روزے قبول جڑے نہیں رکھ سکتے پے خالق انہوں توفیق عطا خالق اس عید تک ہنو تقوی دی پریکٹس ہے نہیں کرائے کہ عید تو بعد اسی انہاں چیزاں تو بچ جائیے جنہ چوں محمد بچانا چاہتے ہیں جنہ سانو علی بچانا چاہتے ہیں جنہ سانو ساڈا اللہ بچانا چاہتا ہے تساں گل سن لئی دعاواں دی قبولیت انشاءاللہ سبب ہوے گی اے آنسو انشاءاللہ میرے مولا فرماندے نے کی آکھے کہنے لگا تیرے ذہن چ جڑا سب تو بڑا عزت دار ہے تینوں او دا واسطہ ایک واری منہ اٹھا میں نہیں پتا میرے مولا نے کس عزت دار ہستی کو سوچیا ہے خدا دی قسم میرے مولا نے اے ایتھوں توک وچوں مشکل نال آنج ویکھیا نا آنج ایک لمحہ بھی ضائع اس نے کیتا تے منہ تے پٹ کے آندا انت زین العابدین انت سید الساجدین میرے مولا فرماتے نے میں بڑی کوشش کی ہے تو مینوں نہ پہچانے والا نوجوان ہن پریشان ہویا نا مینوں پہچان کے تر جاندو تے سوکھا رہندو کہنے لگا میں اوکھا ہویا میں اللہ دا شکر ادا کرنا میں تانوں ایتھے ویکھیا شام تے زندان تے میرا ایمان میرے مولا فرماتے نے یزید نے بیعت کا مطالبہ کیتا اساں انکار کیتا پہلے مدینہ چھڈیا پھر مکہ چھڈیا اساں واسطہ کعبہ چھڈیا پھر اسی کربلا آ گئے پھر کربلا لٹ پے گئی ایک دن وچ میرے سارے قتل ہو گئے اس ویلے آ شامی اے زندانی تے آ تیرا امام ہی منہ قدمہ تے رکھ کے آندا ہن اکو ہی گل منہ چوں کڈو مر جاواں میرا مولا فرماتے نے کیوں مرنا چاہنا ہے آندا کہ دین ہی کوئی نہیں دین صرف ہے میں تینوں اس حالت وچ ویکھ کے مر جاواں مولا فرماتے نے کیویں مرے گا کہنے لگا چوک وچ کھلو کے یزید تے لعنت کرنا انہاں مینوں قتل ہی کرنا نا پھر میرے سار اتنے رکھ دیں گے جتھے جان دا سارے جتھے حبیب دا سارے میں نبی دے سامنے سرخرو ہو جاؤں گا میں تانوں انج ویکھن تو بعد کی کراں مینوں یہ یقین لگتا ہے کہ تواڈے تو قربان ہو جاں ہے صدقے تیری عزت تو امام فرماندے صرف مرنا چاہنا ہے یا ساڈی اطاعت وچ مرنا چاہنا صرف مرنا چاہنا ہے یا ساڈی اطاعت وچ مرنا چاہنا کہنے لگا مولا میں تواڈی محبت مودت تے اطاعت وچ مرنا چاہنا تے مولا فرماندے پھر موت دے فیصلے آپ کرنا یہ مننا چاہنا ہے تے میرا حکم من
قدماں تے ہاتھ رکھ کے کہنے لگا میں تے آخری گل کیتی سی کہ میں تیرے تو قربان ہونا چاہتا تے جے کوئی حکم ہے تے دسو ایک بار منہ چوں تے کڈو میرے مولا آج ویکھ کے فرماندے نے مننے گا کہنے لگا ضرور مننا گا میرے مولا فرماندے نے گھر ٹر جا پینا انتظار پہ کا ہائے آکھن والے ہو کدی کسے کام چ نہ رو میرے مولا فرماندے نے میریاں تے جنگلاں وچ دفن ہو گئی عزادارو میرے علم وچ نہیں کہ اس دیوار نال کیویں ٹریا دیوار نو ہاتھ لا کے ٹردا سی نوجوان سی ضعیف ہو گیا اینا غم دے تے طاری ہویا کندھاں نو ہاتھ پا کے ٹرنا شروع ہو گیا تے پرت پرت کے آندا مینوں کیوں حکم دیتا جے میں اتھوں وسدے گھر ہی تینوں انج ویکھ کے ٹر جا عزادارو اجے چوتھے قدم تے سی جدوں اندروں آواز آئی سجاد بیٹا کون تیرے نال نرمی نال گل کردا ہے جن آدھے نے پہلے مارتے ہیں یہ تیرے نال نرمی نال گل کون پہ کرتا ہے جدوں اندروں آواز آئی نا سجاد بیٹا کون تیرے نال نرم نرم گلا کرتا ہے مولا سجاد اندر نو منہ کر کے فرمایا اما مومن ہے اے نوجوانوں جدوں کہنا اما مومن ہے او مومن اتھوں تڑپدا مچھلی کی طرح تڑپدا امام دے قدماں تے ڈگ کے آندا اندر کون ہے میرے مولا فرماندے نے مر نہ جائی تیرے مولا دیا بیٹیاں تیرے مولا علی دیا نوہاں اندر میریاں پھوپھیاں اندر میریاں ماواں اندر میریاں بہناں ہے مولا مرشد زادیاں بھی کہہ دے لو جی ڈڈیال دے پرانے عزادارو میری خطابت کمزور ہے کہ میں دساں کہ اس دیوار نالو بندہ کیویں پیا ٹردا سی جنہوں پتا سی کہ اس دیوار دے اندر رسول دیاں بیٹھے تو آڈی میری اے حالت ہے وہ مومن دی کی حالت ہوئے گی میری خطابت کمزور ہے میں نہیں دس سکتا اینا میں دسنا کہ چوتھے کو قدم تے نا روندہ کی حالت ہوئے گی چوتھے کو قدم تے دیوار نہ لگ کے کھلوتا سی اندروں دوجی آواز آئی میری مرشد زادی دی ملکہ شام دی بی بی فرما دی سجاد مومن ٹر گئے کتھوں میں نو ہائے دی آواز آئی مومن ٹر گیا نہیں اما چوتھے قدم تے میں کہہ دیتا ٹر جا مدینے دے مضافات دا میں اجازت دے دیتی پریشان ہے روندا ہے ساڈے درداں چ روندا ہے ٹر گیا فرمایا نہیں اجے کھلوتا ہے ایتھوں جملہ ہے 3 صرف جملے نے 1 منٹ وچ مک جاندے 1.5 منٹ بی بی فرمایا جے نہیں گیا تے مومن نو آخ ذرا رکے او دے نال رسول دیاں تیاں گل کرنا چاہتا ہائے کیوں کیتی کیوں روئے نے نوجوان زہرا دیا لاڈلیاں دے وقت بھی آ گیا بی بی فرما رک جا میں گل کرنا چاہنی ہوں میرے مولا فرماتے نے مومن ذرا ٹھہر جا میری پھپھی تیرے نال گل کرنا چاہتی حیران ہو کے اندر زہرا دی لاڈلی میرے مولا امیر دی بیٹی میرے نال کیویں گل کرن گے تے مخاطب ہون گے امام نے فرمایا تو اوتھے ہی کھڑا رہو میں اندروں پھپھی کولوں پوچھنا ایتھوں ہی تینوں دسنا کہنے لگا جی حکم کرو پہلا پیغام ترے سنو گے ترواں دیکھ کے شاید آنسو آ جائے پہلے پیغام وچ بی بی فرمایا سجاد مومن نو آکھ تینوں علی دیاں تیاں سلام آندیاں جدو میرے مولا نے سلام دیتا نا نوجوانوں یزید نے محلل منہ کر کے مومن دی چیخ نکل گئی تے رو کے آندا او بے غیرتا اینیاں غریب کر چھڑیاں نہیں میرے جیسے غریب نو زہرا دیا لاڈلیاں سلام دے رہی ہیں بی بی فرمایا دوجا پیغام انہوں آگ جی میں تو ساڑے گام میں پریشان ہے پریشانہ نو پیغام دیں ساڑے درد مندہ نو پیغام دیں تسی بھی سن لو جی روزہ دارو الحمدللہ سن لو اپنی بی بی دا پیغام اپنی مرشدزادی دا پیغام ساڑے نام ہی ہے نا کیونکہ بی بی نے شیعہ سنی نہیں آکھیا بی بی فرمایا جیڑا ساڑا ہم درد ہے جیڑا میرے ویر نو روندا ہے جی میں تو پریشان ہے جیڑا ساڑے گام چ پریشان ہے پیغام دیں بی بی فرمایا مومنہ نو پہلا پوچھیں زہرا دی تھی نو راضی کرنا جی تینوں مومن آکھن گے کیوں نہیں کرنا ساڑے تے مولا علی دی بیٹی راضی ہو جا سانو کی چاہیے تے پھر میرا پیغام دیں میں راضی ہو جاؤں فرمایا دسو آئے ہائے ایڈا مظلومانہ پیغام بی بی غربت آکھاں کہ مظلومی آکھاں بی بی فرمایا اپنے جیسے ہم میرے دکھیا لوگاں نو آکھیں میرے ہاں ویرہ دے گام میں رون والے ہو نماز تساں اپنے اللہ دی پڑھنی ہے روزے تساں اپنے رب دے رکھنے
طواف تساں بیت اللہ دا کرنا ہے، اپنے پتر دھیاں تے مال اپنے کول رکھو. زہرا دی دھی آندی سی جدوں ٹھنڈا پانی پیو، ہائے ہائے میرے شبیر ویر دی پیاس نو یاد کر. اج تو بعد عمل شروع کر دے یار. جدوں ٹھنڈا پانی پین لگو ایک باری منہ دے اندر ہی آگ چلو حسین تیری پیاس تو سب مظلوم تیرے مظلومی تو صدقے. اور آخری پیغام میں تا نہ ہونا ذاکری کسے دے آکھیا ختم نہیں ہو سکتی. قبلہ یہ جڑا ذکر اہل بیت ہے نا یہ مخالفت کوئی کرے یہ ممکن ہی نہیں. یہ زہرا دی دھی نے جاری کیتا ہے. بی بی فرمایا میں دعا کرنی ہوں جے اج میرے زندان کو ہو کے ٹر چلے تے یادگار لے جا. کی پوچھو پھپھی نو. بی بی فرمایا میں دعا کروں گی تو ساڈا ذاکر بنے گا. کہنے لگا بی بی جی میں تو کدی تقریر نہیں کی. فرمایا میری دعا ہوے تے ذکر والے ذاکر بنتے ہیں. تے کی کراں؟ فرمایا ذکر کری ساڈا. تسی حکم کرن بی بی پاک جڑا حکم کیتا نہ سنو. بی بی فرمایا جتھے چار بندے مل جان تو ذاکر بن کے ذکر کری میری دعا آئی. کی کراں؟ مسجد دا دروازہ، دکان دا تھڑا، عیدگاہ، قبرستان، جنازہ، جتھے تینوں لوگ کٹھے مل پین انہاں دے وچ کھلو کے آکھی میں بازاراں جو گزری میں درباروں تک آئی کہ میں بدماشاں تو راہ منگتی رہی شرابی مینوں نیزیاں نال توڑ تیرا صدقے جاواں. آخری رعایت سنو جی رعایت صدقے جاواں. کرونے جی کدھرے مجلس ہو رہی ہے کدھرے نہیں ہو رہی، کدھرے مجلس ہو رہی ہے کدھرے نہیں، کدھرے اجازت ملتی ہے کدھرے نہیں ملتی، کدھرے بندے کٹھے ہوندے نے کدھرے نہیں ہوندے. اسی ہر روز نکل لگے پوچھنے ہاں اگر ہے مجلس تے ہونے ہاں. کوئی یقینی صورت نہیں. علی دی تو ایڈی عالمہ غیر معلم ہے تیری نظر کائنات تے آخر تک سی. بی بی فرمایا سجاد اس مومن نو آ ساڈا ذکر بند نہ کرے اگرچہ مجمع ملے یا نہ ملے. اس آخیا پھپھی نو پوچھو جے مجمع ہی نہ ملے حکومتاں سخت آ جان یا کوئی بیماری پھیلے یا کچھ ہو جائے جدو بندے نہ ملن تو میں مجلس کتنے پڑھا؟ مظلومی آکھاں، غربت آکھاں یا قبلہ رعایت آکھاں؟ بی بی نے فرمایا اس مومن نو آخ جدو کوئی بندہ تینوں نہ ملے تے محرم دا چاند نظر آ جائے تیاں نو ویڑے چ بہا لئی تے اونچی اونچی کھلو گیا کہ اجڑ گیا ویڑا بطول دا لٹیاں گئیاں جے تیاں زہرا دیا. وآخر دعوانا ان الحمدللہ رب. میرے اللہ ملیکت العرب دواستے جدی دھی اور نواسیاں بہن رولیاں میرے مالک ذکر دا ثواب مرحوم مغفور مختار حسین اور انہاں دے والدین نو عطا فرما. میرے مالک جتنے اس پاک ذکر شریک ہوئے انہاں دے اور انہاں دے مرحومین دے گناہ معاف فرما. برگیڈیے سید خورشید